عذرا۔ ہاں جی آئی، 1 منٹ صبر کرو۔ گجریلا بنایا سی اج، میرے بھرا نے تے بھرجائی نے آنا سی۔ اپروں ایہناں نے اپنے دو بھراواں نوں بلا کے کول بٹھا لیا۔ ٹھیک اے فیر بھائی، اسی چل رہے آں، بھابی ہوری دس رہے نیں مہمان آنے نیں، فیر اسی جانے آں۔ او یار، کوئی گل نئیں، مہمان آؤندے رہندے، کی ہو گیا؟ گجریلا پکا، تہانوں کھوانا۔ واقعی؟ آہو۔ ہاں جی۔ تینوں پتا لگ گیا نا میرے بھرا آئے نیں، تے گجریلا پکا یار، لے کے آ۔ تہانوں پتا نا، اج میرا بھرا تے میری بھرجائی آندے پئے، میں صرف اوہناں واسطے تھوڑا جیہا گجریلا بنایا۔ یار، اوہ زیادہ امپورٹنٹ نیں، جا لے کے آ۔ اوئے ہوئے، پاک صاحب، میچ ہار گیا فیر۔ واہ، کیا بات اے! ماجد، پھڑو ہاں ذرا۔ ایہہ پھڑا شیبی نوں۔ کیا بات اے! میری گل سن لو، اینا کو گجریلا اے، دوبارہ منگن دی ہن جرأت نہ کریا جے کوئی وی۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ بھائی، بھابی ہوراں دا کی ذائقہ آیا ہے؟ واہ یار، آیا سواد کہ نئیں؟ میں نا سواد آ گیا، کاش تھوڑی جیہی ہور مل جائے نا۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ کی کوئی؟ بھابی، تھوڑی جیہی کھیر تے ہور دے آ جائے۔ چلو ایتھوں نکلو، ایتھوں نکلو، ایتھوں نکلو۔ لیاواں ہور کھیر؟ نئیں جی، رج گئے۔ دوبارہ نا پورا مہینہ مینوں میرے گھر دے ارد گرد نظر نہ آیا جے۔ تسی کدھر؟ چلو دہی لے کے آؤ جا کے۔